وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے حضرت ابراہیم علیہ السلام پوری دی پوری زندگی امتحاناں اندر آزمائشاں اندر دکھاں اور پریشانیاں دے اندر گزرے نے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مسلمان مومن جتنا ایمان زیادہ ہوندا اتنا ہی امتحان بھی کڑوا ہوندا ہے۔ لوگ آندے نے فلاں بندہ نماز بھی نہیں پڑھدا، صدقہ خیرات بھی نہیں دیندا، او دا چنگا کام ایک بھی نہیں لیکن بڑا سخی ہے، کوئی پریشانی نہیں۔ میرے بھائیوں، میرے برادر، جتنی اللہ ایمان دی قوت، طاقت اور ایمان زیادہ عطا کردے نے اتنی پریشانی دکھ بھی زیادہ ہوندے نے۔ نہ اندازہ ہوئے قرآن پڑھ لو تے اللہ دے نبیاں دی زندگی تے ذرا نظر پا لو، او تے اللہ دے نبی نے معصوم عن الخطا نے، لیکن سب نالوں بڑھ کے ایمان انبیاء دا ہوندا ہے۔
ایمان وددا بھی ہے تے بولو ایمان گھٹدا بھی ہے۔ بندہ نیکی کردا ہے ایمان اندر اضافہ ہوندا ہے، بندہ گناہ کردا ہے اللہ ذوالجلال دیا نافرمانیاں کردا ہے ایمان گھٹ جاندا ہے۔ آئیے ذرا کون جناب ابراہیم علیہ السلام نے کہ جنہاں نو اللہ نے بڑی عظمت، بڑا مرتبہ اور بڑی شان عطا فرمائی ہے۔ اللہ ذوالجلال نے اپنے نبی ابراہیم دا تذکرہ اپنے پاک کتاب دے اندر 69 مرتبہ کیتا ہے۔ کنی مرتبہ؟ 69 مرتبہ کیتا ہے۔ اللہ ذوالجلال ولی کرام جدے نال بندے نو پیار ہوئے، محبت ہوئے، عقیدت ہوئے، بندہ ہر مجلس دے اندر، ہر محفل دے اندر کوشش کردا ہے او دا تذکرہ کیتا جائے، او دا ذکر کیتا جائے۔ اللہ ذوالجلال اپنے نبی خلیل علیہ السلام دا اپنی پاک کتاب دے اندر بار بار تذکرہ کردے نے، اور اے دے نالوں زیادہ عظمت تے شان اور کی ہو سکتی ہے کہ اللہ ذوالجلال ولی کرام نے اپنی پاک کتاب دے اندر اپنے خلیل دا تذکرہ فرما دیتا ہے۔ آئیے ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور کرنا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ۔ اب ویکھو نا دنیا دے اندر بچہ امتحان دیندا ہے، کامیاب ہو جاندا ہے۔ اللہ ذوالجلال ولی کرام دے قرآن دے الفاظ تے بھی غور کرنا، اور امتحان دیندا بچہ تے کامیاب ہو جاندا ہے۔ اللہ دنیا دے اندر جیڑا کامیاب ہوندا ہے لوگوں نو مبارکاں دیندے نے، لوگوں نو پھول پاندے نے، اللہ اونوں تمغے دیتے جاندے نے۔ اے عرشاں والے ربا تیرا ابراہیم خلیل اللہ اینوں تو امتحان دے اندر وایا ہے۔ اللہ تیرا نبی ابراہیم علیہ السلام کیا کامیاب بھی ہوئے نے کہ نہیں ہوئے؟ جے کامیاب ہوئے نے انہاں نو تمغہ کی دتائی، انہاں نو انعام کی دتائی۔ اللہ ذوالجلال فرماندے نے اے دنیا جہان دے لوگوں میرا ابراہیم کامیاب ہویا ہے، اور 100% تو بڑھ کے نمبر حاصل کیتے نے جناب ابراہیم علیہ السلام نے۔ تے میں رب نے تمغہ دے دیتا ہے انی جاعلک للناس اماما۔ میں رب نے اپنے خلیل نو لوگاں واسطے امام بنا دیتا ہے، لوگاں واسطے، پوری کائنات واسطے امام میں رب نے بنا دیتا ہے۔ قال ومن ذریتی قال لا ینال عہد الظالمین۔
میں قربان جاواں میں صدقے جاواں اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیارے نبی جناب ابراہیم علیہ السلام نو اطمینان قلب واسطے کوئی ایسیاں چیزاں دا اکھاں نال مشاہدہ کروایا ہے کہ میرے خلیل نے بڑے بڑے امتحاناں وچوں گزرنا ہے کتے میرے خلیل دا دل ڈول نہ جائے ویسے تے اللہ دے نبی نے انہاں دے دل ڈول دے ہی نہیں اور نبیاں نو گل کہہ کے اللہ گل مینوں تانوں سمجھا رہے نے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ قَالَ بَلَى وَلَكِنْ لِيَطْمَئِنَّ قَلْبِي قَالَ فَخُذْ أَرْبَعَةً مِنَ الطَّيْرِ فَصُرْهُنَّ إِلَيْكَ ثم جعل على كل جبل منهن جزءا ثم ادعهن يأتينك سعيا واعلم أن الله عزيز حكيم فرمایا میرے خلیل انج کرنا کہ چار پرندے لل انہاں نو اپنی طرف ذرا انہاں نو منحوس کر لے تے انہاں دا گوشت بنا کے نا مکس کر کے تے علیحدہ علیحدہ پہاڑاں دیاں چوٹیاں تے رکھ دے اللہ پھر ہوئے گا کی فرمایا انہاں نو آوازاں دیویں گا تے ایک گوشت اڑ کے ایک پرندہ بن جائے گا تے تیری طرف اڑنا شروع ہو جائے گا تیری طرف آ جائے گا اے میرے خلیل آ میریاں قدرتاں نے میریاں قدرتاں دے کرشمے نے میں رب العالمین دیاں مرضیاں تے قدرتیں چل دیاں نے اور جناب عزیر علیہ السلام ایک بستی دے کولوں گزر دے نے تے قرآن دا ایک مقام سن لو اللہ ذوالجلال والاکرام نے اپنے پاک قرآن دے اندر تذکرہ فرمایا اللہ فرماندے نے او کالذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشها قال انا یحیی هذه اللہ بعد موتها فاماته اللہ مئۃ عام ثم بعث قال کم لبثت قال لبثت یوما او بعض یوم قال بل لبثت مئۃ عام فانظر الى طعامك وشرابك لم يتسنى وانظر الى مارك ولنجعلك آية للناس وانظر الى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير اے میرے اللہ دے نبی پیارے نبی نے جناب عزیر علیہ السلام ایک بستی دے کولوں گزرے اللہ ویران بستی نو کون آباد کرے گا اللہ ذوالجلال نے اپنے نبی نو اوتے موت دے دیتی ہے 100 سال بعد رب نے دوبارہ زندہ کر دیتا ہے کنے 100 سال بعد
100 سال بعد اللہ نے دوبارہ زندہ کیتا ہے تے او گدا سواری جدے تے سوار سن او کھانا جیڑا نال بنے نال آئے 100 سال دے بعد اللہ دے نبی جناب عزیر علیہ السلام زندہ ہوندے نے ویندے نے کھانا انج محسوس ہوندا پیا جویں ہن کسے تیار کیتا ہے تے جناب سوارے گدا ایدیاں ہڈیاں ملدیاں جا رہیاں نے گوشت چڑھدا جا رہا ہے اے جناب گدا بن جاوندا ہے اللہ میں قربان جاواں صدقے جاواں اللہ ذوالجلال والاکرام دیاں قدرتاں نے اللہ فرماندے نے اے میرے نبی عزیر جے میں رب تینوں 100 سال بعد دوبارہ زندہ کر سکنا وا تیرا کھانا میں 100 سال بعد گرم دا گرم رکھ سکنا وا جے 100 سال بعد میں تینوں زندہ کر سکنا وا تے ویران بستیاں نو آباد میں رب آپ ہی کر سکنا وا میں قربان جاواں صدقے جاواں اللہ دے پیارے نبی جناب خلیل علیہ السلام نے اللہ ذوالجلال نے ان عین الیقین اکھاں نال مشاہدہ کروا دیتا ہے دل اور زیادہ مطمئن ہو گیا ہے ایک دن قوم والے سارے دے سارے اے وقت دے حکمران دے سامنے جا کے غلہ پہ مانگ دے نے آٹا پہ مانگ دے نے چونکہ وقت دے حکمران نمرود نے اپنے قبضے دے اندر خلا کیتا ہے اے جناب کو دن مقرر ہے اس دن جا کے ساری قوم تے ساری رعایا جا کے خلا لیندی ہے آٹا وصول کر دی ہے تے جناب ابراہیم علیہ السلام اے بھی ٹر گیا نے تے جان کے آندے نے نمرود میں بھی ایسے قوم دے اندر رہن والا میں بھی ایسے علاقے دے ملک دے اندر رہن والا میرا بھی حق بندا ہے کہ مینوں بھی گلاں دیتا جائے مینوں بھی دانے دیتے جان کہن لگا ابراہیم تو تے آنے رب دے علاوہ مشکل کشا کوئی نہیں تے گلاں میرے کولوں لین واسطے آ گیا ہے اللہ ذوالجلال دے نبی جناب ابراہیم علیہ السلام نو موڑ دیتا ہے گلاں نہیں دیتا آ رہے نے البدایا والنہایا دے حوالے دے نال حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نوٹ کر دینے جناب خلیل علیہ السلام اور خالی بوری لے کے واپس آ رہے نے تے راہ دے اندر خیال آیا اور خالی بوری گھر لے کے جاواں گا تے مینوں گھر دے کی کہن گے اللہ اینا جناب خلیل علیہ السلام نے پوری مٹی دی پر لئی ہے روڑاں دی پر لئی ہے جا کے اپنے گھر وچ رکھ دیندے نے آپ لیٹ جاندے نے اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں تے لکھ وار میں قربان جاواں اماں دی ماں دی سارا اٹھ دیا نے کھانا بنان واسطے جے بوری دا منہ کھولیا تے مٹی نو رب نے آٹا بنا دیتا ہے اوے مٹی نو آٹا بنان والا کون ہے پھر 10 خان بے اولاداں نو اولاد دین والا کون ہے اور بے ہدایتیاں نو ہدایت دین والا کلا میرا اللہ سبحان اللہ میں قربان جاواں صدقے جاواں آئیے ذرا غور فرمانا توجہ کرنا تے جناب خلیل علیہ السلام اٹھے نے حضرت کھانا کھا لو آٹا کتھوں آیا ہے اوے روٹیاں کیویں بنائیاں نے تے جناب ماں جی سارا فرماندیاں نے جناب خلیل جی
تسی آپ ہی تے آٹا لے کے آئے ہو تے جناب ابراہیم علیہ السلام فرماندے نے اے اللہ دیاں قدرتاں نے رب دیاں حکمتاں نے میں قربان جاواں صدقے جاواں نمرود دے سامنے جناب ابراہیم علیہ السلام نے اللہ دا قرآن آندا علم تارا الذی حاجہ ابراہیم فی ربہ انا آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت قال ابراہیم فإن اللہ یاتی بالشمس من المشرق فانت بہا من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین۔ اللہ دے نبی جناب خلیل علیہ السلام وقت دے حکمران دے سامنے نے تے وقت دے حکمران نو کہن لگے اور رب اوے جیڑا ماردا بھی ہے تے زندہ بھی کردا ہے، اے کہن لگا اے بھی کوئی وڈی گل ہے، میں بھی مار سکنا میں بھی زندہ کر سکنا، اور جنوں رہائی دا آرڈر دیتا نا اونوں سولی تے لٹکا دیندا ہے تے جنوں سولی تے لٹکان دا آرڈر دیتا ہے انہوں رہا کر دیندا ہے۔ ویکھیا جے میں بھی اس چیز تے قادر ہاں تے جناب خلیل علیہ السلام گھبرائے نہیں، پریشان نہیں ہوئے، اور جدے کول حق ہوئے دلائل ہول او بندہ گھبراندا پریشان ہوندا پریشان نہیں ہوندا۔ جناب خلیل علیہ السلام ڈگمگائے نہیں، گھبرائے نہیں، پریشان نہیں ہوئے تے نال ہی آندے نے کالا ابراہیم، قرآن تیری عظمت تو صدقے جاواں، کالا ابراہیم فإن اللہ یاتی بالشمس من المشرق فأت بہا من المغرب۔ اوہ نمرودہ گل سن لے، میرا رب مشرق والوں سورج چاڑ دائے تے مغرب وال غرور کر دیندا ہے، جے تمی رب مغرب والوں سورج چاڑ کے وقا تے مشرق وال غروب کر کے وقا، جواب ہی کوئی نہیں تے قرآن آندا ہے فَبُہِتَ الَّذِي كَفَرَ، چپ ہو گیا، جنوں آندے نے کھچ ہو گیا، بولن دے قابل ہی نہیں رہا۔ اللہ میں قربان جاواں صدقے جاواں، جناب خلیل علیہ السلام نے تے رب العالمین نے اپنے قرآن پاک دے اندر پیغام دیتا ہے۔ ان جناب خلیل علیہ السلام وقت دے حکمران دے سامنے اللہ دی توحید دا پیغام سنایا ہے۔ اللہ فرماندے نے میرے خلیل انج کر قوم نو بھی جا کے پیغام سنانا۔ اللہ ذوالجلال دے قرآن نے پیغام دیتا ہے۔ اللہ فرماندے نے فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَأَىٰ كَوْكَبًا قَالَ هَٰذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَا أُحِبُّ الْآفِلِينَ فَلَمَّا رَأَى الْقَمَرَ بَازِغًا قَالَ هَٰذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَئِن لَّمْ يَهْدِنِي رَبِّي لَأَكُونَنَّ مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ فَلَمَّا
فلما الشمس بازغة قال هذا ربي أكبر فلما أفلت قال يا قوم إني بريء مما تشركون۔ فرمایا کہ میں اپنی قوم نو ویکھیا، میری قوم جیڑی ہے اے رب دے علاوہ چند سورج ستارے دی پوجا بھی کر دی ہے۔ اللہ ذوالجلال دے نبی جناب ابراہیم علیہ السلام اپنی قوم نو ویکھیا چند سورج تے ستارے دی پوجا بھی کر دی ہے۔ اللہ دے نبی جناب خلیل علیہ السلام اور نبی بڑا عقل مند ہوندا تے دانا ہوندا، ویکھیا نے کہ قوم نو سمجھان دا انداز کی ہونا چاہیے۔ کہن لگے لوگو اینا نو تساں رب آکھے آئے مشکل کشا کے آجے، گل سن لو میں من لینا آ جیڑا چن نے اے بھی مشکل کشا ہے۔ تے جدوں چن غروب ہو جاندا ہے آندے نے جیڑا لک جائے چھپ جائے رب نہیں ہو سکدا، ستارہ چڑھ پہ آئے جدوں لک جائے چھپ جائے کہن لگے رب نہیں ہو سکدا، دن چڑھیا تے سورج چڑھ پیندا ہے آندے نے اے بڑا وڈا ہو سکتا مشکلہ حل کرن تے قادر ہوئے پر اے بھی غروب ہو گیا۔ نبی ابراہیم علیہ السلام فرماندے نے او میری قوم دے لوگو جیڑا لوک جائے چھپ جائے مشکل کشا ہو سکتا، حاجت روا نہیں ہو سکتا، بگڑے بنان والا نہیں ہو سکتا۔ اے لوگ گانے چھپ گانے اور لوگوں دعوت توحید پیش کرنا چاہنا، اللہ دے قرآن دا پیغام دینا چاہنا، اور اللہ دے ولی اونا دا احترام کون نہیں کردا جیڑا اللہ دے ولیاں دا احترام نہیں کردا عزت نہیں کردا او تے مسلمان ہی نہیں ہو سکدا۔ پر سونے جنہاں نو اپنے ہتھی غسل دینا ہے، اپنے ہتھی کفن پہنانا ہے، اپنے ہتھی قبر دے اندر اتارنا ہے، منا من مٹی دے تھلے پا دینا ہے، اور اس زمین تے نے خود غسل نہیں کر سکتے کفن نہیں پہن سکتے تے منا من مٹی تھلے چلے گئے نے ہن بلا مشکل آسان کر سکتے، مشکل آسان نہیں کر سکتے، عادت روا نہیں ہو سکتے، بگڑی بنان والے نہیں ہو سکتے۔ اللہ دے نبی جناب خلیل علیہ السلام اپنی قوم نو توحید دا پیغام دیندے نے، دعوت دیندے نے تے ہن نہ اپنے باپ اپنے گھر تو جا کے توحید دا آغاز پھر کرنا چاہندے نے۔ اللہ فرماندے نے یا آباد انی قد جانی من العلم ما لم یأتک فتبعنی اہدک صراطا سویا۔ تے کدے اپنے باپ نو آندے نے یا آباد لمن تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ ابا جی جیڑے ویندے ہی نہیں سنتے ہی نہیں انہاں دے سامنے جا کے اپنی جبینے نیاز چکاندے ہو، انہاں نو تسی داتا مندے ہو تے رب رب آندے ہو، انہاں نو مشکل آسان کرن والا تسی سمجھدے ہو، جیڑے نفع نقصان دے مالک ہی نہیں۔ یا آباد انی قد جاءنی من العلم ما لم یأتک فتبعنی اہدک صراطا سویا۔ ابا جی گل سن لو، میرے کول علم ہے،
تواڈے کول علم نہیں تے میں تانوں سمجھانا وا بیان میں تانوں پیغام دینا چاہنا دعوت توحید بیان کرنا چاہنا وا تے باپ کہن لگا بیٹا اے کیویں ہو سکدا ہے تو تے میرے ہتھاں دا جام ہے کل دا جام ہے تے گلاں کیڑیاں کرنا پیا اسی بھی آنے ہاں لے کوئی بندہ حدیث بیان کرے عمر چھوٹی ہوئے علم رکھدا ہوئے حدیث مصطفیٰ بیان کرے اسی آنے ہاں لے میرا بھی پتر ہو کے میرے نالو چھوٹا ہو کے عمر دے اندر تو منو سمجھان دیا داڑھی میری والا سفید ہو گئی ہے اے میں تپے بہ کے چٹے کر لینے میں حدیث نہیں سنی نانا سنیا حدیث تے علم دے مقابلے دے اندر عمر دا کوئی جناب ایسی گل نہیں قائد نہیں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک پروانہ میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے تشریف فرمانے میرے آقا فرماندے نے صحابیوں اے دسو گا میرے نبی ایک سوال کر دینے آپ فرماندے نے صحابیوں دسو موسم خزاں دے اندر او کیڑا درخت ہے سارے درخت انہاں دے پتے مرجھا جاندے نے ڈگ پیندے نے تے موسم بہار ہوندا ہے تے دوبارہ اگ آندے نے او کیڑا درخت ہے جدے پتے موسم خزاں دے اندر بھی نہیں ڈگ دے کیڑا او جناب درخت ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے بولے ہی نہیں میرے آقا دس دے نے تے حضرت امیر المومنین جناب عمر رضی اللہ تعالی عنہ گھر تشریف لے گئے انہاں دا بیٹا حضرت عبداللہ ابن عمر بھی نال ہی سن کہن لگے ابو جی امیر المومنین جی مینوں پتہ سی او کھجور دا درخت بیٹا تو دسیا کیوں نہیں دس دیندا کیوں نہیں بیان کیتا کیوں نہیں دسیا عرض کر دینے سونیا میں اس واسطے نہیں دسیا میرے باپ نو پتہ نہیں میں بیان کرانگا دسانگا کتے میری باپ دی گستاخی نہ ہو جائے اسی دے باپ نو اکھاں کڈنے آ کی بنایا ہی ساڑے واسطے کی تیار کیتا ہی ساڑے واسطے او تُپے سڑتا رہا تیری خاطر گرمی سردی دی پرواہ نہیں کی تھی ہر کام تیرے واسطے کردہ رہے ہیں اللہ تے جناب امیر المومنین فرمان دینے بیٹا جے دس دن دیوں تے میری عزت مجلس وچ اور اضافہ ہو جانا سی کہن لگے ابو جی گل تے تواڈی ٹھیک ہے میں تاں بیان نہیں کیتا میں باپ میرے نو پتہ نہیں میں بیان کرانگا کتے میرے باپ دی میرے کولوں گستاخی نہ ہو جائے اور نوجوانوں فکر لمحہ فکریہ ہے کہ خدا دا واسطہ دے اپنے بڑھے باپ دی قدر کریا کر مجلس دے اندر بیٹھے ہو نا تے اپنے باپ نو گل کرن دا موقع دیا کرو اے نہ کیا کرو او بابا چپ کر تیری ان کیڑی گل کرن دی عمر رہ گئی ہے منو گل کرن دے ان تے جناب رواج ان تے جناب انداز عجیب نے بابا تینوں پتہ نہیں نیٹ دے ذریعے کی کچھ ہو رہا ہے تینوں کوئی علم نہیں تو تے چپ کر مینوں گل کرن دے اللہ ذوالجلال دی قسم نبی دے صحابیہ نے ماں باپ دی عزت احترام کرن دا حق ادا کر دیتا ہے حضرت عبداللہ ابن عباس آقو رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا صحابی ہے تے چھوٹی عمر تے جناب امیر المومنین رضی اللہ تعالی عنہ دا دور خلافت امیر المومنین نے جناب حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ
مجلس شورا دا رکن بنا دیتا ہے. عمر تھوڑی ہے تے لوگ صحابہ اے اعتراض کرن تے آ گئے امیر المومنین بچہ چھوٹا ہے تے اینو تساں رکن بنا دیتا ہے مجلس شورا دا, اینو رکن مجلس شورا دا نہیں بننا چاہیے تے حضرت امیر المومنین نے تقرار نہیں کیتا, کوئی گل بات نہیں کیتی. امیر المومنین نے سارے انہوں جمع کر لے آئے تے امیر المومنین فرماندے نے او ساتھیو گل سن لو, ایک مینو سوال دا جواب دیو. جیڑی رب نے سورت اتاری ہے نا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفروا انہ کان توابا. اور دسو خان ایدہ پسے منظر تے تے منظر کی ہے. سارے نبی دے صحابی بیان کرن لگ پے, کوئی کچھ بیان کردا ہے, کوئی کچھ بیان کردا ہے تے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ دے کولوں امیر المومنین سوال کر دینے عبداللہ تو بیان کر تے حضرت عبداللہ ابن عباس فرمان دینے اے سورت جدو نازل ہوئی سی میرے پیغمبر دی موت دا پیغام لے کے آئی سی تے جناب امیر المومنین فرمان دینے اور ساتھیو اے عمر دی کوئی ایسی گل نہیں, ایتھے دی علم دی گل ہے. حضرت عبداللہ ابن عباس کول علم بہت آئے, حضرت عبداللہ بن عباس کول علم زیادہ آئے, اس واسطے میں نو مجلس شورا دا رکن بنا دیتا ہے. میرے بھائی میرے برادر اے ہوئی تے جناب خلیل علیہ السلام اپنے باپ نو گل سمجھان دینے پہ آندے نے یا آباد انی قد جانی من العلم ما لم یعدک فتبینی اہدک صراطا سویا. اور باپ نو ابو جی کر کے بلایا. اللہ ذوالجلال دے نبی جناب خلیل علیہ السلام اپنی قوم دے رب واڑے وچ جاندے نے تے جا کے نا تیس نیس کر دیندے نے. اور جدے دل وچ توحید آ جائے پھر او دے دل وچ غیر دا ڈر رہ جاندا, او دے دل وچ غیر دا ڈر نہیں. اسی تے آنے ایس درخت نالوں مسواک نہ توڑیا دے بابے اور لتاں ہی توڑ دیندے نے. او جیڑے بابے ہوندے نے خدا دا واسطہ دے او تے لوکاں دی خیر خائی سوچ دے دے, لوکاں دا بھلا کر دے دے. جیڑا لتاں توڑے بابا ہو سکدا او بابا کہدا ہے جیڑا لوکاں دا نقصان کرے. اللہ ذوالجلال دا قرآن اعلان کردا ہے وَيَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا. او جیڑے رب والے اللہ دے بلی ہوندے نے لوگ انہاں نوں گالاں وی کڈ جان تے او سلام کہہ کے اگے گزر جاندے نے. تے جناب خلیل علیہ السلام نے نا ہاں انہاں دے رب واڑے جا کے ساریاں دی تیس نیاس کر دیتی ہے. کسے دی لت کٹ دیتی, کسے دا باں کٹ دیتی ہے تے طرح طرح دیاں انہاں نال گلاں کردے نے. اللہ ایک قوم والے آئے آندے نے چلو اپنے رب والوں انہاں والوں پھیرا پا کے چلیے, کوئی خیر دی انہاں کولوں گل لے کے چلیے. آئے تے ویکھیا تے حالت ہی عجیب ہو گئی ہے. آندے نے کون ہے جیڑا کام کرنے والا ہے تے سوچ بچار دے بعد کہن لگے او ایک نوجوان ہے جیدہ نام ہے ابراہیم.
یہ اونے کام کیتا ہے۔ ابراہیم علیہ السلام نو گرفتار کر لیا تے اونا واسطے اگ تیار کیتی گئی ہے، کئی دن اگ بلدی رہی ہے تے جناب خلیل علیہ السلام نو اگ وچ سٹ دیتا ہے۔ اور ساتھیوں نبی ابراہیم اگ وچ جانا منظور کر لیا پر اللہ دی توحید وچ شرک ملاوٹ کرنا گوارا کیتا، گوارا نہیں کیتا، آگ وچ سٹ دیتا ہے۔ عرشاں تو آواز ہوندی ہے قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ إِبْرَاهِيمَ۔ اے کرلا جیڑا نا اے پھوکا مارن دیا اگ نو تیز کردا پیا تے جیڑی چڑی ہے چنجا وچ پانی بھر بھر کے اے اگ بجھاندی ہے پئی تے کسے کہن والے نے نقشہ بڑا پیارا کٹیا ہے، آندے نے طوطا ہس کے چڑی نو کہن لگا نی چڑیے کی کھیکن وکھا رہی ہے، کنی دیر ہوئی تینوں ویکھ رہا، کدے آ رہی ہیں کدے جا رہی ہیں، اے بلدیاں لاٹاں تے پلا تم بجا لویں گی، اے چنجاں پار پار جو پانی دیاں پا رہی ہیں، اے بلدیاں لاٹاں تے بے قرار ہو کے وانگ ویشنا پھیریاں پا رہی ہیں، تے اگو چڑی کی آندی ہے سن وے توتیا عقل دیا انیا ہوئے، میں کوئی چیخاں دی آگ بجھا رہی ہاں، او دا کم میں نار گلزار کرنا، کدا کم ہے او دا کم میں نار گلزار کرنا، میں تے یار دی یاری نبھا رہی ہاں۔ میں قربان جاواں صدقے جاواں حضرت ابراہیم علیہ السلام اوے اگ وچ گئے نے تے رب نے اگ نو بھی ٹھنڈیاں کر دیتا ہے، فرمایا کہ میرے خلیل دی مرضی مطابق ہو جا، میرے خلیل نے بڑیاں قربانیاں پیش کیتیاں نے، اور لوگوں حضرت ابراہیم علیہ السلام دی سنت قربانی جیڑی ہے اے قریب ہے، آؤ اپنے جانوار خرید کے اپنے ہاتھ نال پتھے پاؤ، اپنے ہاتھ نال دانا کھلاؤ، اپنے ہاتھ نال انہاں نال پیار محبت کر دے جاؤ، اپنے جانور خریدتے ہے تے موقع تے خریدنا اے بھی جائز ہے، لیکن آج خرید کے اگر تسی دانا پٹھے پاؤ گے انہاں نال محبت کرو گے، اللہ تواڈے ثواب اندر اللہ اور زیادہ اضافہ کر دے جان گے۔ اللہ منو تے توانو اپنا قرآن اپنے پاک پیغمبر دا سچا فرمان سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرما۔